ساتھیوں، عظمت صحابہ بہت ہی پیارا موضوع ہے۔ آج جو ظلم صحابہ اکرام کے بارے میں زبان ترازیاں کر رہے ہیں، لوگ صحابہ اکرام نو برا بھلا کہہ رہے ہیں، آؤ لوگوں جاگو انہاں لوگاں نے واسطے جنہاں نے تن من سب کچھ اسلام دی خاطر قربان کر دیتا ہے۔ اپنے بچیاں نو ذبح کرایا صحابہ نے اسلام دی خاطر، اپنیاں بیویاں نو بیوہ کرایا اسلام دی خاطر، اپنا مال اپنا وقت سب کچھ قربان کر دیتا ہے اس دین اسلام دی خاطر۔ اگر آج کوئی ابو بکر صدیق دے بارے زبان ترازی کرے گا، اسیوں دی زبان کھچ دیاں گے۔ اگر کوئی حضرت عمر فاروق پر انگل اٹھائے گا، اسیوں دی انگلی کٹ دیاں گے۔ اگر کوئی آج حضرت عثمان ذوالنورین دے بارے زبان ترازی کرے گا، اسیوں دی قتل کر دیاں گے۔ آج اللہ دی دالت دی اندر اس مسجد دی اندر وعدہ کر کے جاؤ، اگر کوئی بھی صحابہ دے بارے زبان ترازی کرے گا، اسی اپنی جان دین واسطے قربان کرنے واسطے تیار ہیں۔ ہاتھ کھڑے ہو کے کہہ دو، آج وعدہ کر لو، کیمرہ کما آج انہاں کو وعدہ لو، اگر کوئی بھی ختم نبوت دے بارے زبان ترازی کرے گا، یا امّہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ دے بارے زبان ترازی کرے گا، یا ابو بکر صدیق دے بارے، یا میرے نبی صلی اللہ علیہ وسلم دے کسی صحابی دے بارے بھی زبان ترازی کرے گا، اسی بدلہ لین واسطے انشاءاللہ میدان عمل دے اندر آواں گے، انشاءاللہ تو آواں گے، مال بھی خرچ کران گے، جانہ دے نذرانے بھی پیش کران گے، صحابہ دی عظمت تے صحابہ دی شان تے ذرہ برابر بھی آن چاون دیواں گے نہیں آن دیاں گے۔ اے صحابہ اور صحابہ نے جنہاں نے اس دین دے پودے لگائے، ہر جگہ تے دین اسلام دیاں کیاریاں، آج اسلام ساڑھے تک پہنچیا ہے تو صحابہ دی عظمت اور صحابہ دی شان دی وجہ نال پہنچیا ہے۔ میرا تخیر آپ کے سامنے اس محفل دے آخری خطیب حضرت مولانا حافظ سہیل احمد شاکر صاحب ماشاءاللہ اکاڑے دی اندروں تشریف لے آئے ہیں۔ انہاں دیاں بڑیاں محبتاں جدوں میں دارالحدیث دی اندر اکاڑا دی اندر زیر تعلیم 6 سال پڑھیا، انہاں نے محبتہ کیتیاں، پیار کیتیاں، اتھے پڑھاندے رہے، بڑیاں محبتہ کیتیاں۔ اللہ پاک انہاں نے ساتھ محترم دے علم دے اندر عمل دے اندر زندگی دے اندر برکتیں عطا فرمائے، اور آپ حباب جتنے بھی آئے گے اللہ تبارک و تعالی جو پریشان آئے ہیں اللہ تبارک و تعالی انہوں نے پریشانیاں دور فا کر دے۔ اللہ پاک جتنے بھی بے اولاد آئے نے اللہ پاک کو انہوں نرینہ تے صالح اولاد عطا فرمائے۔ ساتھ آپ کے سامنے اس محفل دے آخر خطیب حضرت مولانا حافظ سہیل احمد شاکر صاحب آپ کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں۔ شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ ذی وقار علماء کرام، عزیز دوستو، بزرگوں، بھائیوں، رات دا کافی سارا حصہ گزر چکے ہے۔ میں زندگی اندر پہلی مرتبہ تھوڑی اس مسجد اندر اس علاقے اندر اللہ دی توفیق نال احباب جماعت دی محبت نال حاضر خدمت ہاں۔ اللہ تعالیٰ تانوں سب نو زندہ و سلامت رکھے، علم اندر، عمر اندر، فضل اندر، عمل اندر۔ میرے تو بڑے علماء میری دائیں بائیں جانب تشریف فرمانے، اللہ ان علماء دیاں زندگیاں جوانیاں اندر برکات نازل فرمائے۔ فتنیاں دا دور ہے، اللہ پاک میرے علماء دی عزت دی حفاظت فرمائے۔ میں توڑا زیادہ وقت نہیں لینا چاہتا، انتہائی اختصار نال میں اپنے واسطے سعادت سمجھ دیا ہویا علماء دی موجودگی اندر صرف ایک بات دی طرف توجہ دلاواں گا، ایک بات تے زور دیاں گا۔ اگر وہ تمہیں بات سمجھ آ گئی وہ 1 منٹ اندر آ جائے، 10 منٹ اندر آ جائے، بس انشاءاللہ دعا کر دینی ہے۔ میں ایک کوئی گزارش کراں گا، تھوڑی سنجیدگی نو سلام ہے، تھوڑے اندر وہ پیڑ چال نہیں، اٹھک بیٹھک نہیں، بڑا سونا تسی بیٹھے ہو، اللہ تانوں
اپنی رحمتاں اور برکتاں نال مالا مال فرمائے۔ بس تھوڑی دیر تسی انج بہنا ہے تاکہ میں اپنی گل سمجھا سکاں۔ مقصد مسئلہ سمجھنا ہے، مقصد مسئلہ سمجھانا ہے، باقی گلاں پھر ہے ہی۔ ہن تسی میرے ول توجہ کرو، میں گل اپنی شروع کراں۔ آپاں جس جگہ تے بیٹھے ہاں اینو کی کہندے نے؟ بولو کیوں جی استاد جی؟ استاد جی بھی کہہ رہے ہیں مسجد، کیوں؟ نہیں، جزاکم توجہ۔ آپس نہ بولو، میں نے ویکھ لو جی، ویکھ لو میرے تو پہلو 2 علماء نے تقریراں کیتیاں، میرے کو قسم لے لو جو میں ایک جملہ بھی بولیا ہو تو میں جے شروع ہی ہوئے ہاں تو سجن لگ پے نے، نالے گلاں کردے نے نالے تھلے منہ کر کے ہسدے نے، تے مولوی نوں کیڑا دسدا ہے؟ نہیں نہیں، انج نہ کرو، تواڈے کول ہی پہلی واری آیا ہوں، مینوں 14 سال ہو گئے نے، ٹھیک ہے نا جی؟ تے انج نہ تسی ہن میرے نال انج نہ کرو۔ تے توجہ، جتھے آپ بیٹھے ہیں اینو کی کہندے نے؟ مسجد نہیں، اللہ دا گھر نہیں، یہ کی ہے؟ وہ بولو تو صحیح، گل کیویں ڈر گئے ہو؟ انج نہ کرو یار، صحیح گل ہے نا، بندے مساں ہوئے پے نے بھی کی ہو گیا؟ یہ مسجد ہے۔ توجہ، مسجد کی ہے؟ اگلی گل ہن تسی ہن کرنی۔ پہلی گل یہ ہے، تقریر شروع ہے، پہلی گل یہ ہے کہ آپ جتھے بیٹھے ہاں اینو کی کہندے نے؟ مسجد۔ توجہ، دوسری گل، مسجد کی چیز ہے؟ مسجد اللہ دا، بولو مسجد اللہ دا، محبت نال بولو، ادب نال بولو، مسجد اللہ دا گھر۔ سارے میرے مسلمان بھائی بولو مسجد اللہ دا۔ ہن تیسری تے اگلی بات، مسجد گھر رب دا تے حق، مسجد گھر رب دا تے حق۔ اے ہن 3 گلاں تسی کیتیاں نے تے انہاں گلاں تے تسی پکیاں رہنا ہے تے لڑائی مک جانی ہے، تسی مکرنا نہیں۔ ویسے تسی مکرنا ضرور ہے جدوں میں دوبارہ کرنی ہے، تے میں نسن نہیں دینا تانوں۔ استاد جی میں آکھیا جی جتھے بیٹھے ہیں کی ہے؟ بندے آکھیا مسجد، میں بھی منیا۔ تسی آکھیا بھی، میں کہیا بھی مسجد اللہ دا گھر ہے، تسی آکھیا جی بالکل اللہ دا۔ یہ کدا گھر ہے؟ بولو یہ کدا گھر ہے؟ تے آ مسجد کنہاں دی ہے؟ پھاس گئے جی، میں نسل نہیں دینا، آج آ روڑا ہی تو مکا کے جانا، پھاس گئے جی۔ آ مسجد کنہاں دی ہے؟ نہیں نا، تسی نہیں سانجی بھی نہیں، تسی انج نہ کرو۔ ہاں بابا اللہ حیاتیاں کرے، غلط جھوٹ کیوں بولنا ہے؟ مسجد کنہاں دی ہے؟ اور پرلی مسیت، اس تو پرلی، یہ دی دلیل پیش کرو، لے آؤ یہ دی دلیل پیش کرو کہ آ مسجد بھابیاں دی ہو، دیوبندیاں دی تے بریلویاں دی، یہ دا حوالہ پیش کرو، میں ہونے اٹھ کے چلا جانا۔ نہیں توجہ نہیں، نا آئی تے گل ہے، ایس گل نہیں تے سانو اللہ دے گھر تو دور کیتا ہے، 2 چک دے باسیو، آ گلاں ہی تے سانو مسیتے وڑن نہیں دیندیاں، ایتھے اسی نہیں جانا، اس مسیتے ساڑی نہیں ہوندی، مینوں مولوی دے متھے لا جڑا کہندا میری اس مسیتے نماز نہیں ہوندی، جتھے مرضی پڑھ، سنت دے مطابق پڑھ، قبول عرش والا رب رحمان کرے گا۔ کون کہندا ساڑی اس مسیتے نہیں ہوندی؟ مینوں لے چلو۔ رسول اللہ نے فرمایا چرستے تے نماز نہیں پڑھنی، قبرستان چ نماز نہیں پڑھنی، اٹھاں دے باڑے چ نماز نہیں پڑھنی، حمام چ نماز نہیں پڑھنی، 4 جگہ تو علاوہ دسو کیڑی ایسی جگہ ہے؟ سنن نسائی، کتاب الصلاۃ، سکے بند روایت۔ رسول اللہ نے فرمایا تواڈے علاقے تے بکریاں بھی بڑیاں نے، ایک بندہ جنگل چ بکریاں چار رہا ہے، زور دی نماز دا اثر دا ٹائم ہو گیا، پانی نہیں، مٹی تے ہاتھ مار کے تیمم کر کے اذان کہہ کے آپ ہی تکبیر کہہ کے کلہ ہی جماعت کرا دے وی اللہ آسمان دے نوری ملائکہ دے مقتدی بنا کے جماعت دا ثواب دے دے گا۔ کون کہندے؟ آئی تے گل سمجھانی ہے، اللہ کرے میرے بھائیاں نو سمجھ آ گئی۔ او مسجد ساڈی ہے، اسی نہیں اتھے جانا، ساڑی نہیں، اینا پیچھے اینا گلاں چو توجہ میرے والا، اینا گلاں چو کدوں باہر نکلو گے؟ اینا روڑیاں چو کدوں باہر نکلو گے؟ نہیں میرا بھائی، او بھی مسجد ساڑی ہے، او بھی مسجد ساڑی ہے۔ مطلب کی ہے؟ مسجدہ اللہ دے گھر نے، یہ مسجدہ عبادت گاہ نے مسلمانہ دیاں۔ آؤ میرے اہل سنت پائیو، آؤ میرے اہل حدیث پائیو، اللہ دا واسطہ جے روڑے مکائیے، اے لڑائی جھگڑے چھوڑیے، کسے دی ملکیت نہیں جے مسجد، کسے دی ٹھیکے داری چ نہیں جے، کسے دی جارہ داری نہیں جے،
مسجد اللہ دا گھر ہے، ہر مسجد اللہ دا گھر ہے، ہر مسجد دا ادب احترام ساڈے تے لازم ہے، ضروری ہے، ہر مسجد نال محبت پیار ساڈے تے ضروری ہے۔ مسجد اللہ دے گھر نے یاد رکھیا جے کسے دی ملکیت نہیں، مسجدہ کسے دی ٹھیکے داری نہیں۔ ساڑی مسجد ہے فلانے دی ہے، تو ساڑی مسجد کیوں آئے ہیں؟ اسی تیری مسجد نہیں جانا، نہیں نہیں، باہر نکلو اینا روڑیاں چوں، اسی مسلمان ہاں، اسی آمینہ دلال دا کلمہ پڑھے ہیں، ساڑیاں سوچاں کے ہو جائیں، ساڑیاں گلہ کے ہو جائیں نے، بندے اس سے چکرہ چ پہ کے آج مسجد تو دور ہو چکے نے کہ اسی ات سے نہیں جانا، انہیں ات سے نہیں جانا، نہ میرا بھائی نہیں۔ مسجد اللہ، میں مسجد سمجھانا چاہنا دو چک دے باسیاں نوں، اور میں توڑے کو اجازت لینا چاہنا حضرات، مسجد اللہ دا گھر ہے، وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، قرآن کہہ رہے ہیں مسجدہ ساریاں کدے واسطے نے؟ بولو کدے واسطے نے؟ اللہ واسطے نے، یہ میریاں تیریاں نہیں۔ میں مسجد ناراض بھی نہیں ہونا، اسی مسجد دے بانی ہونے ہاں، اسی مسجد دے چودھری ہونے ہاں، اسی مسجد دے خزانچی ہونے ہاں، اور میرا بھائی میرا بزرگ ناراض نہیں ہونا، غصہ نہیں کرنا۔ میں 4-5 گھنٹے دا سفر کر کے تیرا دل دکھان نہیں آیا، میں تیرے دل تے دستخط دینا آیا، انج نہ کیا کر بلکہ آکھیا کر میں رب دے گھر دا نوکر ہونا، آکھیا کر میں اللہ دے گھر دا خادم ہونا وا۔ کرتے ہوئے سین چو سوچاں، کھلا ذہن کرو، دل صاف کرو، سینے کھلے کرو، کیا عجیب تماشا ہے؟ اسی نہیں آونا، وہ آدھا تو نہ بڑی بندیاں اس سے ساڑھے ضلع اکاڑے جے کہ مسجد ہے، فیس بک تے تصویر چل دی پئی، میں تو انہوں کھچ کے سینڈ کر سکنا ہونا، لکھے باہر لی مین دیوار تے کہ اس مسجد میں فلاں جماعت کا داخلہ منع ہے، اس مسجد میں فلاں جماعت کا داخلہ، تے قرآن پڑھو، علماء موجود نے، نبی اللہ نے کی فرمایا ہے کہ اس بندے نالو بڑا ظالم بندہ ہی کوئی نہیں جڑا لوکاں نو اللہ دیا کراں تو ڈاک دے، توجہ، جڑا لوکاں نو اللہ دیا کراں تو ڈاک دے، نالو بڑا ظالم ہی کوئی۔ مسجد سمجھئے، اللہ دا گھر سمجھو، او میرے مسلمان بھائیو، اج ذلت دی وجہ، اج پریشانیاں دی وجہ، اج دکھاں تے مصیبتاں دی وجہ کی اسی مسجد چھڑ دی، اسی اللہ دا گھر چھڑ دیتے، اسی مال جنوں جدے نال پیار ہوندہ ہے نا وہ دے نال بہتا ٹائم گزارتا ہے۔ سیانے بندے بیٹھے ہو، جٹ زمیندار بندے بیٹھے ہو، ڈیرے دار بیٹھے ہو، پرے پچایت والے بیٹھے ہو، میری گل دا مول پاؤ، جنوں جدے نال پیار ہوندہ ہے او دے گھر جاندا ہے بندہ۔ ٹیلی فون کر کے بندے آندے نے کتھے ہو، آندہ جی ڈیرے تے بیٹھا، آندہ بمی جامی نہ میں آمدہ پہ ہیں، وجہ او دے نال پیار ہے۔ حق بندہ ہے کائنات جو سب تو زیادہ رب العالمین نہ پیار کیتا جائے، جدے نال پیار ہوندہ ہے بندہ او دے آپ دروازے تے چل کے جاندہ ہے، رب دا گھر ہی چھوڑ دیتا ہے، اسی مسجد ہی چھڑ دیتی ہے۔ اعلان ہوندہ ہے، توجہ حضرات، عشاء دی نماز ہو چکی ہے، تے جماعت تو بعد جلسے دا آغاز ہوئے گا، تے سارے پائی آ کے جلسہ سن لو، کڈے افسوس دا اعلان ہے، کڈے افسوس دا اعلان ہے۔ کدے کرن ناراض نہیں ہونا، کدے کرن والیاں میں خیال نہیں کیتا تے کدے سن والیاں میں خیال نہیں کیتا، نہیں۔ مسجد سمجھئے، اللہ دا گھر سمجھو، اللہ دے گھر دا ادب کیجئے، زندگی چ برکت چاہندے ہو، کاروبار چ برکت چاہندے ہو، زندگی چ آسانیاں چاہندے ہو، اکاڑے تو آیا تیرا ویر تینوں اے ہوئی پیغام دے گا، لوگو رب دے گھر دا ادب کرو، مسجد دا احترام کرو، مسجد دا حیا کرو۔ اب بندے باہر نا دروازے اگے میرے وال ویکھو، میرے وال ادھر ویکھو میرے او سے باہر بوئے اگے نا 5-7 بندے گلاں کرن ڈے نے، رولا پاؤن منڈے کھنڈے جے ہمیں تاڑیاں مارن ڈے تے لڑن ڈے تے گلاں تے باتاں۔ اندروں ایک بندہ نکلیا سیانی عمر دا بزرگ بندہ، انہیں بوئا کھول کے کھولیا تے باہر آیا ہے تے باہر ہو کے اس پلا کیا کہ اوے کیڑے جے، جاؤ آپ اپنے بوئے چ جا کے رولا پاؤ، ایتھے رولا تسی بولے نہیں، میں کو گل سمجھان لگے ہاں، یہ چھے روڑا، یہ چھے روڑا، وہ ایک گھر دا مالک انہوں اپنے بوئے اگے منڈیاں دا روڑا نہیں، جو تو مسجد چاہ کے پانا انہوں میں چنگا نہیں لگتا، انہوں بھی چنگا نہیں لگتا، جدو ایچھے آ کے روڑے پانا ہے، جدو ایچھے آ کے گلاں کرنا ہے۔
नाराज़ नहीं होना। इक्को पिंड बंदे रहिंदे ने, इक्को महल्ले च बंदे रहिंदे ने, एक बंदा दो बंदे मसीते वड़े ने, एक वुजू करन लग पिया, दूजा सीधा मसीते जाके खड़ा हो गया तो नमाज च 2 मिनट रह गए ने तो उन्नी देर नूं वुजू करके वो भी आ गया है इक्को पिंड दे ने, इक्को महल्ले दे ने, तो उन्हें आके बहना नहीं, रब सामने हथ नहीं चुकने। मेरी गल की ताईद करिया जे मैं गल सही कर रहा होवां, सफ च नहीं बहना, उन्हें चल के उहदे लागे जाएगा कहना सुना फिर पानी का की बनया, सुना फिर पानी का की किन्ने नूं भी की सब्जी। एक गल्लां सब्जी दी करने वाली जगह है। किथे रहा तू सारा दिन फजर तो लैके जोर तक, जोर तो लैके असर तक तेरे को पानी का रौला ही हल ना होया, ये मस्जिद ही रह गई है। और एक खुशकिस्मत हो और मेरा भाई अल्लाह की कसम जे मैं पूरे दलाइल नाल अर्ज करा, इस टाइम तुसी खुशकिस्मत हो, तुसी उस जगह ते बैठे हो जिस जगह वर्गी कायनात च जगह कोई नहीं। संजीदा हो जाओ। किन्नी कु देर मसीतां च हसना जे, और किन्नी कु देर मस्जिदां च रौले पाने जे, और किन्नी कु देर मस्जिद जाके भी टाइम जाया करना है। संजीदा हो जाओ। इधर देखो मेरे पास, मस्जिद मस्जिद समझो, अल्लाह के घर दा अदब समझो। एक बंदा बाहर भी होवे, एक बंदा इत्थे भी होवे। मौलाना दी तकरीर दे आखिरी जुमले सैयदना अली उल मुर्तज़ा दी हस्ती सी। पता है मुसनद अंदर लिखे है हज़रत अली उल मुर्तज़ा जो अजान सुन के हन घरों निकलते सन तो चेहरे की रंगत बदल जाती सी। किसे पूछे अली जी चंगे भले सो, अजान सुन के मसीते जाते हैं चेहरे का रंग क्यों बदल जाता है? शेरे खुदा फरमाया करते सन कायनात के बादशाह की अदालत च हाज़री है, पता नहीं अली नाल सलूक की होएगा। असी जिहो जे बाहर आ उहो जे मस्जिद अंदर आ। साडे ते कोई रब की हैबत नहीं, साडे ते कोई अल्लाह का रोब नहीं, सानू कोई रब दे घर दा शर्म हया नहीं। बंदे बैठे ने कोई पता ही नहीं, अज तक नहीं पता लगी, जिंदगी लंघ गई जलसे सुनते हैं, बड़ी माजरत। सानू अल्लाह दे घर दा अदब ही नहीं आया, साडी रब दे घर चाण के साडी हालत ही चेंज नहीं हुई। लिखना पैंदा मस्जिद में फजूल बातें करना मना है, लिखिया पिया है अबला ते लिखना ही नहीं, तो जे लिखिया पिया तो बंदे पढ़ के भी बात नहीं आउंदे। यार ईमान गया किथे? ना मेरा भाई ने इन उलमा दियां तकरीरां दा मुल पाओ, इन उलमा दे जुमियां दा मुल पाओ। और मेरा भाई कोई समझो, तुहानू अल्लाह दा वास्ता जे यार कोई समझो, तुसी फजूल नहीं जे, तुहाडा वक़्त फजूल नहीं ना, असी कोई वेले हाँ, कीमती वक़्त है यार, कुछ सीखो। तुहानू अल्लाह दा वास्ता जे कोई संजीदा हो जो यार। बुखारी दी हदीस है, रसूलुल्लाह ने फरमाया एक वक़्त आएगा मेरी उम्मत दे लोगों की उम्र 50-60 साल दे दरमियान च रह जाएगी, उम्र ते पल्ले रह की गया, किदों संजीदा होना जे? फितने नहीं जे वेंदे पे, हालात नहीं जे वेंदे पे, एक वक़्त आना है। रसूलुल्लाह ने फरमाया जाओ किताबुल फितन पढ़ के देख लो, मेरे मुस्तफ़ा ने फरमाया एक वक़्त आएगा, लिख के लाओ टूटियां दी दीवार ते हदीस। मेरे मुर्शिदो मखदूम ने फरमाया एक वक़्त आएगा एक बंदा शाम नूं मुसलमान होएगा, फितने इन्ने बद जाणगे, बंदा शामी मुसलमान होएगा, सवेरे बंदा काफर हो जाएगा। एक बंदा फजर टाइम चंगा भला मुसलमान है, मगरब तो पहलो पहलो बंदा काफर हो जाए। तुसी कदों समझना यार कदों तुसी संजीदा होना? अल्लाह के घर की हैबत नूं समझो, रब के घर का अदब समझो। मेरा भाई मेरा बुजुर्ग मस्जिद समझो, जिन्हें रब के घर का अदब नहीं किया उस कख भी नहीं किया। आइए मैं इंतहाई इख्तिसार नाल ये होई बात अर्ज करा। 3 गल्लां मेरी बात खत्म है। मस्जिद के हवाले नाल, मस्जिद बनाना रब दे नबियां दी सुन्नत है, मस्जिदां नूं साफ करना रब दे नबियां दी सुन्नत है, मस्जिदां नूं आबाद करना, इन्हां दी आबादी दा ख्याल रखना, मस्जिद नाल मुहब्बत और प्यार करना अहले ईमान दी अलामत और अहले ईमान दी सुन्नत है। 3 गल्लां, 3 गल्लां ते मैं मुख्तसरन दलाइल अर्ज करके इजाज़त चाहना। और बात वो हुई है मेरा मुसलमान भाई, मस्जिद समझो, अल्लाह के घर का अदब समझो। मस्जिदां की ने? कुरान सुनिए, मेरे मुश्किल कुशा ने फरमाया व अन्नल मसाजिद लिल्लाहि फला तदू मअल्लाहि अहदा। ऐ मेरे महबूब पैगंबर नबी कुल कायनात जनाब मोहम्मद
چلو کھپاندہ نہیں ہے، نیکی سمجھ کے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا لوکو دنیا والے مسجداں اللہ دیاں نے کسے دی آساڑیے او تو آڑیے مسجداں کسے دیاں نہیں میاں مسجداں اللہ دیاں نے مسجداں اللہ دے گھر نے مسجداں مسلمانہ دی عبادت گائے مسجد کر رہا آئی تو بعد روڑا مکھا دینا مسجد کر رہا بدائے حق سب دائے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ مسجد دی عظمت واسطے اے دلیل کافی ہے کہ مسجد کسے وڈیرے دا کر نہیں مسجد اللہ دا گارے مسجد میرے مالک دا دروارے میاں میں عرض کرا مسجد ہو جگائے اس مسجد دی اتنی عظمت اور شان اور اہمیت ہے اس مسجد دا اتنا مقام ہے نبی پاک نے اپنی زندگی اندر بڑے سفر کیتے نے لیکن دو سفر ایسے نے جنہاں دا ذکر قرآن پاک اندر ہے ایک سفر دا نام سفر معراج ہے دوجے سفر دا نام سفر ہجرت ہے علماء کرام میں توجہ چاہاں گا تے دعا لینا چاہنا بزرگوں غور کرے جے نبی پاک دی زندگی دے دو سفر نے ایک سفر دا نام سفر معراج ہے دوسرے سفر دا نام سفر ہجرت ہے جیڑا سفر معراج نہ غور کرے آجے میں مسجد سمجھانی چاہنا اللہ کرے سمجھ آ جائے سفر معراج ایڈا قیمتی سفر ہے اس سفر دا آغاز بھی مسجد تو ہوئے آجے اس سفر دا اختتام بھی مسجد تے ہوئے آجے بخاری دی روایت ہے آمینہ دلال فرمان دینے میں اماں جی امی ہانی دے گھر لیٹے ہویا وہاں ستا نہیں اکھاں میٹیاں ہوئیاں نے تے دل جاگ دا پہ آئے جبریل امین آئے نے تے انہاں نے میرے مکان دی چھت نو پاڑے ہے کنڈا نہیں جے کھولے دروازہ نہیں جے کھولے ایتے بندے آندے نے کنڈے ہل دے رہے نے دروازے کھول دے رہے نے اگو معذرت نال علماء کرام اسٹیج اہل حدیث آئے تے اگو بناتاں پڑیاں جاندیاں نے ہے جی چمن جبریل قدم آیا جبریل قدم چم چم کے جگایا نہیں میرے اویرا اے اسلاف دی مسندے ویرے اسلاف دی مسندے اسی اسلاف بنتے نہیں سکتے لیکن اسلاف دا نام ہی بدنام نہ کیجئے بخاری دی روایت چھت کھولی گئی ہے جبریل آئے نے آن کے رب دا پیغام سنایا میرے پیغمبر نے اکھاں کھولیاں نے وضو فرمایا جیڑا اللہ میرے نبی نو رات دے کچھ حصے اندر اتنیاں لمبیاں سیران کروا سکتا ہے کیا او اللہ ماں جی امی ہانی دے کار تو پاؤڑی لا کے آسماناتے نہیں کھڑ سکتا ہے نہیں نہ کھڑیا پلا کیوں نہیں کھڑیا میں تواڈی سنجیدگی نو سلام عرض کرا اللہ دی قسمیں انج دا مجمع نیت نہیں لبدا بڑے سنجیدہ لوگ زندگیاں چ برکت ہوئی میں عرض کرنا چاہنا غور کیجئے نبی پاک نو جبریل امین نے لے آئے تے سدھے بیت اللہ اندر سدھے مسجد حرام اندر اللہ دے گھر لے کے آئے نے سبحان اللذی اسرا بعبدہی لیلا من المسجد الحرامی ایسے روک جایا جے ان بیت اللہ نہ سیڑھی لگ سکتی ہے بیت اللہ تو بھی نبی پاک اوپر جا سکتے نے لیکن ایسے بھی نہیں جے سبحان اللذی اللہ مسجد دسنا چاندے نے اسرا بعبدہی لیلا من المسجد الحرامی الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير حدیث بخاری پاک اندر فتح الباری اندر لکھے حافظ ابن حجر نے نبی پاک مسجد اقصی پہنچے نے اتھوں سیڑھیاں لگیاں نے نبی پاک سیڑھی دے ذریعے آسمان آتے گئے نے سیرہ کر کے واپس ہوتے ہی مسجد اقصی اندر آئے نے پھر بیت اللہ آئے نے پھر اپنے کار اندر آئے نے یعنی کہ مسجد دی عظمت نہیں ہے مسجد دی اہمیت اتنی ہے اللہ پاک دے پاک پیغمبر دے اس مبارک سفر دا آغاز بھی مسجد ہے یہ دا اختتام بھی مسجد ہے میاں مسجد سمجھئے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ
فلا تدعوا مع اللہ احدا مسجداں اللہ دیاں نے مسجداں اللہ دیاں نے فلا تدعوا مع اللہ احدا جدوں مسجد اندر آنا ہے تے وقت رب نال کسے دوجے نو نہیں بلانا میاں میں عرض کرنا چاہنا مسجد دی اہمیت عظمت شان مسجد سمجھو سونے ہو اللہ دے کردہ ادب کیجئے احترام کیجئے مسجد بنانا رب دے نبیان دی سنت ہے پہلی مسجد بنی ہے غور کرے آجے جس مسجد نو بیت اللہ کیا جاندہ ان اول بیت وضع للناس للذی ببکت مبارکن وحد للعالمین طریق کبیر دے اندر لکھے ہے حضرت آدم علیہ السلام غور کرے آجے کہ تے گلہ کام دین گیا میں گل لمکانی نہیں چاندہ بس جلدی جلدی کنارے گل لائیے اللہ پاک نے نبی آدم نو زمین تے اتارے ہے اماں جی حوا ایدر نے تے بابا ایدر ہے تے بابے دا دل نہیں پیا لگ دا اللہ پاک دے نبی آدم نے رب نو عرضہ کی تیاں نے عرشان دے شاہاں میرا دل نہیں پیا لگ دا اللہ پاک نے آسمانہ تو غور کرے آجے رب نے آسمانہ تو موتیاں دا بنایا بیت اللہ نازل کر چھڑیا سی آکھیا میرا آدم جنہوں تیرا دل نہ لگے پریشان نہیں ہونا تیرے واسطے دل لان دی جگہ کل چھڑیے میرے گھر بیت اللہ اندر میرے گھر دے اندر جا کے میں نو یاد کر لمی میں تیرے دل دیاں اداسیاں دور کر دیاں گا نبی آدم نبی شیش تے نبی نو دے دور تک اوہی بیت اللہ رہے آئے جدو طوفان نو آیا ہے اللہ نے اس بیت اللہ نو اتے اٹھا لے ہے تے کافی عرصہ زمین بیت اللہ تو خالی رہی ہے ان دور آیا ہے پیارے خلیل اللہ تے ذبیح اللہ علیہ السلام دا پیارے خلیل نے رب دا گھر بنایا ہے اللہ دا گھر بنایا ہے تے اسماعیل نے نال معاملت کی تھی ہے دیواراں بن رہیاں نے مسجد بنانا رب دے نبیاں دی سنت ہے میں پہلی بات عرض کرا نبی ابراہیم اللہ دا گھر بنا رہے نے گھر بنا دیاں ایدر ویکھیا جے ایسے تک دیواراں آئیاں نے ایسے تک دیواراں آئیاں نے ہن نبی ابراہیم کو لوتے نہیں جایا جاندہ ہن کی ہوئے گا آکھیا جی کوئی پھٹے لے کے آؤ کوئی گو کوئی پیڑ لے کے آؤ کوئی چیز بھی نہیں ہے دسو کیویں اتے لے جائیے حدیث مستدرک کے حاکم اندر تے بالکل صحیح روایت ہے حضرت ابراہیم فرماندے نے پتر اسماعیل ہاں جی بابا ادھر ویکھو فرمایا پتر آؤ جا پچھوں پہاڑیاں دے پچھلے پاسیوں کوئی ایک سونا جیا کوئی بڑا جیا پتھر ریڑ کے لیا ابا جی پتھر کی کرنا ہے فرمایا میں اس پتھر تے چڑھاں گا اس پتھر تے کھڑا ہو کے رب دا کر کو جو اچھا بنانا چاہنا وہاں حضرت اسماعیل پتھر لین گئے نے مستدرک حاکم دی روایت ہے اگو جبریل امین آ رہے نے فرمایا اسماعیل کدھر جا رہے ہیں آکھیا جی بڑا سوارا ابا جی نے کلے پتھر لین جا رہے ہیں میں رب دے گھر دیاں دیواراں اونچیاں کرنیاں نے گل میں کرنی ہے سننی تسی ہے تے سن کے ٹھنڈ پہ جائے گی حضرت اسماعیل نو جبریل امین آندے نے واپس آ جاؤ اپنے بابا جی نو جا کے آؤ پتھر دے دے آجے نبی ابراہیم واسطے پتھر آیا ہے پیارے خلیل نے اپنے دونوں قدم اس پتھر تے رکھے نے تے کدے پتھران تے نشان نہیں ہو پئے رب دی قدرت نہ بابے دے دو میں پیر اس پتھر تے کھوب گئے نے مستدرک حاکم اندر لکھے ہے پتھر کادا سی اللہ نے آسمانہ تو لفٹ کل چھڑی سی جمیں جمیں بار اتے جاندے سن وہ پتھر ایٹومیٹک اچھا ہندہ جاندہ سی آپ ہی چکڑا نہیں پیا آپ ہی اے بھی پتھر جنت چوایا ہے جنہوں مقام ابراہیم کیا جاندہ ہے بیت اللہ بن گیا ہے بیت اللہ بنے ہیں ایدر لی جڑی نکر ہے نا ایدر لی جڑی نکر ہے جتو تو آپ شروع ہوندہ ہے بابا فرماندے نے پتر میرا دل کردہ ہے میں ایتے سونا جیا پتھر لاما جا پہاڑیاں دے پچھلے پاسیوں لے کے آ اسماعیل دوبارہ گئے نے واہ اسماعیل تیرے بابے دی تابع اداری کر تو کائنات دیاں محبتاں قربان کر دے ایتھو چوکے لالا گا نمیں نمیں پتھر لین کلن دا پیا میں کتھوں لے کے آما بابے نے آکے اے دائیتے نہ بابا میں
میں حاضر ہاں. ایک تیرے ویر دا عنوان نیٹ تے پیا پچھلے سال دا, بابا میں حاضر ہاں, بابا میں حاضر ہاں. وہ دے اندر پیارے اسماعیل دی زندگی بیان کیتی ہے. بابا میں حاضر ہاں, جا پترا پتھر لے کے آ, بابا میں حاضر ہاں, بابا میں حاضر ہاں. پتھر لین گئے نے, اگوں وقت جبریل آئے نے, فرمایا اسماعیل ہن کدھر جا رہے ہو؟ فرمایا پتھر لین جا رہے ہیں. ابن ماجہ دی روایت ہے, فرمایا آ پتھر لے جاؤ, بابے نو کہہ دے انہوں اس جگہ تے لا دے آجے. یہ وہ پتھر ہے جنہوں میری تیری بولی اندر حجر اسود کیا جاندہ ہے, یہ بھی جنت دا پتھر. ابن ماجہ دی روایت ہے, آمینہ دلال نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا, اللہ اس حجر اسود نو ایک زبان دے گا, نال دو اکھاں بھی دے گا. یہ حجر اسود نا اکھاں نہ سے آن کے اس زبان نال اپنے اپنو چمن والے اندیاں شفارشہ کرے گا. مسجد بنانا رب دے نبیان دی سنت خلیل نے بنائی ہے, نہیں سمجھ آئی؟ مسجد بنانا رب دے نبیان دی سنت نبی سلیمان نے مسجد اقصی بنائی ہے. کتے بات دور نہ چلی جائے, مسجد بنانا رب دے نبیان دی سنت ہے. نبی پاک مکیوں ہجرت کر کے مدینے جا رہے ہیں, مدینے تو پیچھے ایک بستی آندی ہے, جس بستی نو بستی قبا کیا جاندہ ہے. نبی پاک نے اس بستی اندر 10 دن قیام کیتا ہے. جگان دے پیر نے انہاں 10 دنان دے اندر مسجد دی بنیاد رکھی ہے, جنہوں مسجد قبا کیا جاندہ ہے. ابن ماجہ دی صحیح روایت ہے, آقا فرماندے نے جڑا بندہ کروں وضو کر کے مسجد قبا اندر جا کے 2 رکعتاں نفل نماز پڑھے گا, اللہ اس بندے نو قبول عمرے دا اجر تے ثواب عطا کر دینگے. حضرات مسجد سمجھیے میاں اللہ دا گھر سمجھیے, خدا را غور کیجئے. مسجد جنہاں نے بنائی ہے, میں سمجھنا انہاں نے کلا اللہ دا گھر نہیں بنایا بلکہ نبیان دی سنت عمل کیتا جے. حضرات نبی پاک نے مسجد قبا دی بنیاد رکھی, اگے مدینے چلے گئے نے. نبی پاک خود حضرت ابو ایوب انصاری دے مہمان رہنے, کوئی 1.5-2 مہینے نبی پاک علیہ السلام یا اس تو زیادہ عرصہ حضرت ابو ایوب انصاری دے مہمان رہنے. ابو ایوب انصاری دے کر رہنے, نبی پاک چاندے اپنے کر بنا سکتے سن, اپنے حجرے بنا سکتے سن, اپنیاں بیویاں دے کمرے بنا سکتے سن, لیکن میرے پیغمبر نے کچھ نہیں بنایا, کچھ نہیں بنایا. کی بنایا ہے؟ مسجد بنائی ہے جنہوں مسجد نبی کیا جاندہ ہے. مدینے دے اندر ایک پلاٹ خالی پہ ہے, غور کرے آجے, مدینے دے اندر ایک پلاٹ ہے جڑا خالی پہ ہے, خالی پہ ہے. نبی پاک نے فرمایا, آقا فرماندے نے میرا ابو بکر جاؤ پلاٹ پتہ کر کے کنہ دا پلاٹ ہے. ابو بکر فرماندے نے سونے او پلاٹ 2 یتیم بچیاں دی ملکیت اندر ہے. فرمایا پلاٹ لے آ جائے گا, اتھے رب دا گھر بنایا جائے گا, تے صدیق اس پلاٹ دی قیمت تو ادا کریں گا. بچیاں نال گل کیتی, بچے آندے نے بابا ابو بکر اسی پیسے نہیں لینے, اسی ایویں مسجد نو دینا ہے. فرمایا نہیں پترو, اسی پیسے دے کے لینی ہے. اس مسجد دے پیسے ابو بکر نے جڑی جگہ تے مسجد بنی ہے, جڑی جگہ تے پہلی مسجد بنی ہے, وہ پلاٹ میرے ابو بکر نے لے کے دیتا ہے. اگر وقت مل جائے, ٹائم مل جائے, ویلا لگ جائے, اللہ تو انہوں مدینے لے جائے, مدینے چلے جاؤ. پھر توڑی مدینے اندر کسے سرکاری بندے نال ملاقات ہو جائے, سرکاری بندے دے تھرو تسی مدینے دے کسے سرکاری دفتر اندر چلے جاؤ, سرکاری دفتر اندر جا کے پھر مدینے دے پٹواری نو مل لو. مدینے دے پٹواری نو مل کے آنکھیں بیلیا, بھلا مینوں مسجد نبی دے کاغذات تے وخا, مینوں مسجد نبی دی فرد تے لے آ کے دکھا. وہ تینوں مسجد نبی دی فرد لے آ کے دکھائے گا. 1400 سال ہو گئے نے, اللہ دی قسم مسجد نبی آج بھی میرے صدیق دے نام پہ بول دیئے. 1400 سال ہو گئے نے, مسجد آج بھی کدے نا بولو, میں تو تنہوں کیا ہی کچھ نہیں کھپایا ہی نہیں. مسجد کدے نا ہے, اور بولو ابو بکر کھچ کے بولو ذرا, کدے نا ہے, اچھی بولو کدے نا ہے, صدیق دے نام ہے. تو نہ ہم مان ابو بکر نو, تیرے منن نہ منن نال کی ہو جائے گا. چنگا سنگو تو نہیں ماندا, چبڑا دا ابو بکر نہ کی تلگے, چنگا سنگو تو نہیں ماندا. مسجد وان المساجد للہ کو گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ مسجداں بھی رہے ہو, مسجد اگلی گل کریے.
اگلی گل کریے اس تو پہلوں کہ اگلا کام ہو جائے. آپ اگلی سمجھ دیو نا, اس تو پہلوں کہ اگلا کام پتہ لگ جائے گا. پتہ لگ جائے گا بندے نا موٹر سائیکل دے بندے 5-5 کلومیٹر بارے چ سفر کر لیندے نے تے جے مسیتے 4 کڑیاں پین لگ پین تے بندیاں دی جان تے بن جاندی جویں پہلی واری پئیاں نے. انج نہیں کرنا انشاءاللہ پاویں جو آپاں جانا تسی رہنا ہی نہیں. جھوٹ تے نہ بولو, تسی رہنا ہی نہیں. انج نہ کریا کرو اور راتی 12:30 پونے 1 بجے تقریر ہوئے نا تے مولوی صاحب آندے نے تھکے تے نہیں, تھکے تے نہیں ہوندے تھکے نے, ستے ہوندے نے تے بندے آندے تھکے تے نہیں تھکے. جھوٹ نہ بولیا کرو, آکھو بھی تھک گیا گل ختم ہو گئی. اس واسطے پریشان نہیں ہونا. بارش آ گئی تے آپاں رہنا ابھی لوگوں ان المساجد نہ کرو. ان المساجد میں پہلا کام میں اصل جے راہ بنا رہے ہیں یہ نہ ہوئے باہر پکی دے بورڈ لگے ہوئے حضرات داخلہ منع ہے. میں اجے لین سیدھی کردا میں راہ بناوندا پیا. انشاءاللہ دوجی تیجی واری جدوں آئے نا انشاءاللہ کن ہو جان گے تانوں. وان المساجد اجے راہ سیدھا کردا پیا تو امید ہے انشاءاللہ بھی آوندے جاندے ہی رہواں گے. ہاں آکھو انشاءاللہ. ہاں بھائی اگلی واری آواں گے نا انشاءاللہ, اگلے سال انشاءاللہ, اگلے واقعی ہاں پکا رہنا کاری صاحب. وان المساجد للہ ٹینشن نہیں لین, پریشان نہیں ہونا. تیل 45 روپے اور سستا ہو رہا ہے. جی تیل سستا ہوئے گا میں کرائے بھی جی کرائے سستے ہون گے میں تسی بھی کیوں جی علماء حق. ہاں تسی تے سستے ہو روڑا ساڑھا ہی ہے, ٹینشن نہیں لینی. کاری حبیب اللہ شگرد ہے ساڑھا تے اسی تے استادی شگردی پالنا آیا, ٹینشن نہیں لینی. وان المساجد للہ آندی نہیں بارش انشاءاللہ اللہ دے فضل. وان المساجد للہ گل کتے چلی گئی سی. وان المساجد جتے بیٹھے ہیں بھلا کی ہے مسئلہ یاد ہے نا, آپ پڑھو میرے جے تیان رکھی پتر. وان المساجد للہ وان المساجد للہ بہ جا وان المساجد للہ ولا تدعوا مع اللہ, تیان رکھی. وان المساجد للہ ولا تدعوا جتے بیٹھے ہیں نو کی کیا جاندہ ہے بولو جتے بیٹھے ہیں. اب کتے چلا سجن کدھر چلے ہیں انجت نہ کر تو جتے میں نہیں آیا. وان المساجد للہ آپا جتے بیٹھے ہیں کی چیز ہے ایک کری کھول کے بولو ذرا کی چیز ہے. ایمانداری نہ میرے حال ویکھو, ادھر میرے حال ویکھو, میرے نہ بہتا سونا نہیں ہے میرا بھرا ہی ہے, ادھر میرے حال ویکھو. آپا جتے بیٹھے ہیں کی چیز ہے تے مسجد کی ہے بھلا, مسجد کی ہے بھلا تے مسجد گھر رب دا تے حق. بس ایک کوئی مسئلہ یاد رکھنا ہے تسی. وہ کاڑے مولوی آیا انہیں کی سنایا کاکھ نہیں سنایا, بس اس ایک کوئی گل کیتی ہو سکیا مسجد گھر رب دا تے حق. ہر مسجد دا ادب کرنا ہے, ہر مسجد دا احترام کرنا ہے, ہر مسجد نال محبت کرنی ہے. تے جے مسجد نہ کرنی ہے تے مسجد دے آکھو مولوی جی انہیں دو کام نہیں اسی کر سکتے, یا مسجد منوا لا یا مولوی منوا لا. ایڈا ساڑھے تے پار نہ پا, چلو ساڑھی تسی بھاوار رہن دیو, مسجد ادب کرو. وان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا. مسجداں بنانا رب دے نبیاں دی سنت, حضرات کلا نبیاں دی سنت نہیں, مسجداں نو صاف کرنا می رب دے نبیاں دی سنت. کتھے لکھیا ہے قرآن پڑھیے انت طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود. اللہ فرماندے نے میرا خلیل عظمتاں اپنی جگہ تے, خلیل شانہ اپنی جگہ تے. انت طاہر پہلا سپارہ جے انت طاہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود. میرا خلیل وہ ٹوٹ کے میرے گھر دی صفائی کر دے, میرے گھر دی صفائی کر دے. خلیل میرے گھر نو صاف کر دے. نماز پڑھنے والے, اعتکاف کرنے والے, رکوع کرنے والے, یعنی کی مطلب ہے عبادت کرنے والے واسطے میرے گھر نو صاف کر دے. وان المساجد للہ نہیں سمجھے مسجداں بنانا رب دے نبیاں دی سنت ہے, مسجداں نو صاف کرنا بھی رب دے نبیاں دی سنت ہے. مسلم پڑھئے نا, مسلم پڑھئے کتے گل شک اندر نہ رہ جائے. صحیح مسلم دی روایت تے سکے بند روایت ہے. جگاں دے پیر مسجد اندر تشریف لے آئے نے, ویکھے آیا آمینہ دے لال نے ایک بندے نے مسجد نبی دے سین اندر, مسجد نبی دی ساملی مین دیوار تے انہوں کھنگ آ گئی, انہوں کھنگار آیا, انہوں مسئلے دا پتہ نہیں تے
انہیں مسجد دی سامنے دیوار تے تھک سٹ چھڑے ہے تھک سٹ کے بندہ باہر چلا گیا انہوں مسئلے دا نہیں نہ پتا سی باہر چلا گیا تے نبی پاک تشریف لے آئے جگاں دے پیر دیاں نظرہ پہیاں تے میرے پیغمبر دے چہرے دی رنگت بدلی ہے اللہ دے گھر دے اندر حرکتانے نبی پاک نے پیچھے نظرہ ماریاں نے میرے پیغمبر دا ایک یار نظر آیا ہارون آبادیو باول نگریو میرے نبی دا ایک یار نظر آیا آقا فرماندے نے بیلیا کھجور دی ٹہنی لے کے آئے نا ایک گل ایمانداری نہ دسے آجے نبی پاک جس بندے کو کھجور دی ٹہنی مگا سکتے سنو دے کلو صفائی بھی بولو دے کلو صفائی بھی کروا سکتے سننا لیکن نبی پاک نے دے کلو ٹہنی مگوائی ہے تے مسلم اندر لکھے ہے جگان دے پیر نے ٹہنی نو پکڑے ہیں تے موڑ کے تے انج دو حصے کیتا ہے جو میں اتود دی ٹہنی توڑیے نا یا گلی ڈالی نو تھوڑی ہے تے ٹوٹ کے دو حصے نہیں ہوندی انج کر کے نا دوری جی بن جاندی ہے انہیں انج کر کے تانی نو جدو ٹوڑے ہیں تے دوری بنا کے تے صفائی دا ماحول بنایا ہے جگاں دے پیر نے سونے کتے سمجھی کتے ساڑے ورگے پاپی کتے ساڑے ورگے نکمے کتے ساڑے ورگے گناہگار تے کتے کائنات دے سردار جگاں دے پیر نے دسے امت نو سبق دسے ہے نبی پاک نے امت نو وال دسے ہے میرے مصطفیٰ نے آپ اپنے ہتھاں دے نال واز سونے کائنات دیاں عزتاں میں توڑے جوڑے ہیں تو قربان کر دیا میرے پیغمبر نے اپنے ہتھاں نال انہوں صاف کیتا ہے صاف کر کے اتے خوشبو لگائی ہے لال جگاں دے پیر نے خطبہ ارشاد فرمایا ہے آقا فرمان دے نے اور کائنات دے لوگوں مسجد اندر تھکنا نہیں اگر نماز اندر مسجد اندر تھک آ جائے انج کر کے اپنے رمال اندر بند کر لینا ہے جگاں دے پیر فرمان دے نے قبلہ رخ منہ کر کے بھی نہیں جے تھکنا مسئلہ یاد کر لو بندے موٹر سائیکل دے جان دے نے تے تھک آ گیا تے بندیاں نے ویکھنا نہیں کہ میں قبلہ رخ جا رہے ہیں بندیاں نے تھک دینا ہے جڑے بندے پان کھام دے نے ہمیں پچکاریاں مار دے پھر دے نے جے میں وڈیاں بتکاں مار دیاں بولو تو انہوں پتہ بتک دا میدہ نہیں ہوندہ کیوں جی تک دی تجربہ کر لے جے وڈی بتک دا میدہ نہیں جے ہوندہ یہ جو پچکاریاں مار دینے جڑیاں وڈیاں بتکتا ماں بڑیاں بکتا نہیں جو میں کہیں جب کال تو میں انہوں کمی آکھا وڈا بیڑا تارک حالات کو بندے آنا میاں انجن ایک تے بندے بلا کی کار دینے موٹر سائیکل تے جان اگلے دن میں مساں بچے ہاں اللہ دی قسم میں مسیحتے بیٹھا مساں بچے ہاں نہ ہاتھ ہو کے جل سے چلیا میں منڈے نو سدیا میں کہا میں نے بائی پاس سے چھاڑیا تے اگلے پاسے سکوٹر تے کے جاندہ پیا دی میں پیچھے موٹر سائیکل تے یا منہ سائیڈ تے کر کے سٹیا میں انہوں تے اللہ رکھیا یہ تو میں تے مر گیا ساڑھا تے جلسہ روڑ جانا سی اسے ویلے ہی جگاں دے مسئلہ سنو مسئلہ آقا اگل تاں کی تھی گل بڑی اہم ہے توڑی توجہ ہو جائے جگاں دے پیر فرماندے نے جس بندے نے بیت اللہ والے کر کے منہ تھکیا کل قیامت تال دے نے تھک چوکے ہو دے منہ تے رکھ دیتی جائے گی آج دے جلسے جا مسئلہ یاد کر لو یار کوئی ایک مسئلہ تے یاد کرو کچھ نہ کوئی تے یار ساڑھا مول پاؤ ساری زندگی ایویں ہی رہنا ہے اور میرا بھائی ساری زندگی ایویں ہی رہنا ہے بیت اللہ والے منہ کر کے پیشاب بھی نہیں کرنا تے بیت اللہ منہ والے کر کے بیت اللہ والے منہ کر کے تھکنا بھی مسئلہ یاد کرو اگر تھک دیتا قیامت والے دنوں تھک بندے دے منہ تے پیا ہوئے گا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ لوگو مسجد سمجھو اللہ دا واسطہ جے لوگو مسجد سنجیدہ ہو جاؤ اللہ دے کارچ بیٹھے ہو رب دے دربار چ بیٹھے ہو سنجید اللہ کو لو ڈرو یار کچھ خدا دا خوف کرو اصلوں بندیاں نو مرنا بھولے اللہ دا ڈر پیدا کیجئے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ زندگی اندر سکون چاندے ہو اللہ دے گھر دا ادب کیجئے رب دے گھر دا احترام کیجئے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ لا تدوم اللہ احد تبرانی دی روایت ہے جگاں دے پیر فرمان دے نے نبی پاک نے فرمایا مسجد اندر صفائی کر دیں غور کرے آجے میں مسجد دی صفائی کرنا رب دے نبیان دی سنت آقا فرمان دے نے مسجدان دی صفائی کر دیں جس بندے دے جسم دے مسجد دیاں صفان دا کٹا پہ گیا وہ بندہ سمجھے کہ وہ دا جنت دیاں حوران دا حق مہر ادا ہو چکے آئے
وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ مسجدانو صاف کرنا رب دے نبیان دی سنت ہے میاں نوکری کر اللہ دے کر رزق اندر برکت چاندے ہو میں دسنا نہیں چاندہ کہ تیرے ریاکاری نہ بن جائے میرے برادر مولانا علی فیاض صاحب میری زندگی تو واقف نے ہے آج تیرا ویر ایتھے بیٹھا ہے میں نو پتا میں کنی کو جو گاواں لیکن اللہ دی قسم ہے ہرون آبادیو آج رب نے جنیاں استان دیتیاں نے اشارہ کافی ہے رب نے اپنے گھر دی نوکری دی وجہ تو دیتیاں نے رب نے اپنے گھر دی خادمی دی وجہ آر نہ سمجھا مولوی جی صاف پئیے چک دے نہ انج کریا کر تو چکیا کر مسجد دیاں صفاں سدیاں کرنا اعزاز سمجھیا کر مسجد جو تن کے مسلم پڑھئے کہ تینوں شک نہ رہ جائے مسلم پڑھئے تیرے گلے شکوے دور ہو جان نبی پاک نے فرمایا میں معراج دی رات آسمانہ تے گیا ماں میں ویکھیا میرے سامنے میرے امتیاں دے عمال نامے کھلے پہنے ایک بندے دے کھاتے اندر ایڈا کو تنکا پیا میں کہا جبریلہ تنکا کھادا ہے فرمایا سونے تیری امت دا او بندہ ہے جنہیں مسیحتوں ایک کک چک کے باہر سٹ چھڑے آسی رب نے او دا بھی اجر لکھ دیتا ہے کدی کدی ایک بندہ اور میرے نوجوان بھائیو ایک بندہ صرف رب نال وعدہ کرے کدی جمعے والے دن آؤ یار ایک جمعہ آ کے ویکھتے صحیح دن 10-11 بجے آ مسجد بند کر مولوی صاحب نو پتہ نہ ہوئے کدی مسجد دے محراب تو لے کے تے باہر والی دیوار تک ایک کری مانجا مار ایک کری بوکر مار کے فارغ ہو کے باہر نکل تو غیب چو آواز آئے گی آواز میرا بندہ میری مسیح تو کٹا باہر کڈنا لیا میں غم تیری زندگی جو باہر کٹ چڑے تو کدے وضو کرن لگے بیٹھے بیٹھے مسجد دیاں ٹوٹیاں والی جگہ دی تھڑی صاف کریا کر اور کدے واش روم جائیں لوٹا بد پانی دا روڑ کے واش روم صاف کرنا اعزاز سمجھئے نوکر بان رب دے کردہ جے عزت چانا ہے جے برکت چاندے ہو زندگی جس کو اعزاز سمجھئے صدر صاحب خزانچی صاحب چودھری صاحب حاجی صاحب نمازی صاحب فخر نہیں انہاں عہدے اندر کوئی فخر نہیں فخر کریا کر کے میں رب دے کردہ نوکر تے خادم لگ گیا ہوا اعزاز سمجھو بیٹھے ہو موسم خراب ہو گیا ہے توپ آ گئی ہے دو بندے مسجد اندر نے کدے کسے دوسرے بندے نے کمی صاف چوک کے اندر رکھ دے اعزاز سمجھیا کر نس کے رب دے کر دی خدمت تو کر اللہ دی قسم ہے اللہ نس کے تیری زندگی اندر سکون پیدا کر چھڑے گا آؤ تو میرا بھائی مسجد نال جڑو اللہ دے کر نال جڑو کدے رب دے کر نو کانڈ کر کے عزت نہیں جے لب دی کدے رب دے کر نو کانڈ کر کے سکون نہیں جے لب دا مسجدہ بے آباد کیوں نے دیاڑی اندر 5 باری ہے نا سپیکرہ جو اعلان ہوندہ ہے آ جاؤ بندے نہیں آندے یاد رکھیں اس سے سپیکر جو ایک دن اعلان ہونا ہے فلانا مر گیا جنازہ پڑھ لو سپیکر ہوئیے مسجد ہوئیے لیکن شکر کرے کر وہ تینو زندے نو ساتھ دا سی تو نہیں سایا آندہ اے بھی ہو دی مہربانی ہو سانو مریانو قبول کر لیں دے اے بھی ہو دی مہربانی ہے مریانو قبول کرے نہیں تے کہہ دے وے میری زمین چوکے نو باہر سٹ دے اے زندہ نہیں آیا سی میں نو مردے نو کی کرنا چوکے باہر سٹ دے بلا زمین دی جرت ہے کہ زمین تینو اپنے سینے چ جگہ دے دے کنے بندے ہو زندگی لنگ گئی ہے جمعہ پڑھیا پھر اگلا جمعہ زور پڑھ لے پھر اگلے دن زور مغرب پڑھ لے پھر اگلے دن مغرب بدقسمتی دی انتہا جے کائنات اندر بڑے بڑے بدقسمت جے اس بندے نالو بڑا بدقسمت بندہ کوئی نہیں جنہوں مالک صدے تے بندہ نہ آوے کی مول پایا دے ایدہ یا ایوہ الانسان ما غرکا بے ربک الکریم اللذی خلقکا فسواکا فعدلک کی مول پایا ہی وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ کی مول پایا ہی وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ کی مول پایا ہی وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم
کی مول پائی ہے نیتاں دا؟ رب نے کائنات چک کے ایک پاسے کر کے تینوں کلے نو ایک پاسے رکھیا، تو کی مول پایا ہے؟ دیہڑی چ 5 باری سدے ہے، تو ایڈا ظالم ہے، تو ایڈا بدبخت ہے، تو مسلمان ہے، تینوں دیہڑی جو نے 5 باری سدے ہے، تیرے کان تے جو تک نہیں رینگی، اپنی بے وفائی ویک، مالک دی وفا ویک، تو دنے نہیں آیا، وہ دے دل چ تیرا پیار انہیں رات نو آسمان چھڑ کے آپ ہی آگئے، انہوں نے 5 باری سدے ہے۔ ابن ماجہ دی سکے بند روایت فتوہ میرا نہیں، رسول اللہ دا، جس بندے نے ایک نماز جان بوجھ کے چھڑ لی بندہ کافر ہو گیا۔ کنیا کو پڑھ دے ہو؟ حیرانگی ہے مسجدہ بیڑوا، نا میرا بھائی ہو نہیں ہو، میرا بھائی ناراض نہیں ہونا، واپس آئیے واپس آئیے۔ مسجد بن گئی ہے، اللہ دا گھر بن گیا، ہن 2 ہی کم نے، یا انہوں صاف کرنا ہے یا انہوں آباد کرنا ہے، بس بنتے گئی ہے۔ صفائی بھی ساڑی ذمہ داری ہے، یہ آبادی بھی ساڑی، نہیں تو یاد رکھی اے مسجد قیامت الدن تیرے خلاف بول پہ گی۔ مسجد نال جڑیے، رب دے گھر نال جڑیے۔ فوت ہو گئی ہے، مر گئی ہے بی بی، فوت ہو گئی ہے، 3 دن گزر گئے نے، لمبی داستان ہے، 3 دن گزر گئے نے۔ رسول اللہ نے فرمایا کتھے گئی اماں جڑی ساڑھے کر رہی تھی سی تے مسیحتیاں صفائیاں کر دی تھی، کدھر گئی ہے؟ صحابہ کیا سونے ہو تو 3 دن ہو گئے نے، فوت ہو گئی ہے، جنازہ پڑھ کے نپ چھڑیے۔ فرمایا مینوں نہیں دسیا، فرمایا سیا کہ عام جی بی بی ہے، تہاڈی نیندر کیوں خراب کرنی ہے؟ بات سونیا تسی دسیا امت نو، جڑا رب دے گھر دا بن جاندا ہے، رب ساری دنیا ہی اودی بنا دیندا ہے۔ آقا فرماندے نے دلونی علی قبر، قبر تے جایا جائے گا، وہ دا جنازہ پڑھیا جائے گا۔ رسول اللہ گئے نے، صحابہ گئے نے، دوبارہ نماز جنازہ پڑھے آگے نہیں۔ میرا بھائی کنی کو دیر نہ سنا جے، کنی کو دیر مسجد تو کانڈ کرنی جے۔ مسجد دا ادب کیجئے، اللہ دا کار سمجھئے، مسجد دا احترام کیجئے، مسجد نو اپنا کارآباد ویکھنا چاہندے ہو، وعدہ کرو اللہ نال اسی اللہ دا گھر آباد کران گے۔ اور زندگی چے سکون چاہندے ہو، آؤ میرے بھائیو، آؤ جوان ویرو، مسجد کدے 5 ٹائمہ چو بعد بھی آج ایک مشورہ، آخری مشورہ دیما، باتاں بڑیاں نے، تسی بات سمجھ چکے ہو، بس جتھے گال سمجھ آجے ہوتے بات ختم ہے۔ آخری بار طرز کرا، آخری بار 5 ٹائمہ چو علیحدہ کدی ٹائم کڈ کے ایک دن صرف ایک بندہ اللہ نال وعدہ کرے، میرا نمبر لے لو، میں حاضر، صرف ایک دن میرا بھائی 5 ٹائمہ چو ٹائم کڈ کے کدی سپیشل اپنے مالک نو ایک دن آن کے ملتے صحیح، ایک دن، صرف ایک دن، دن 10-11 بجے، وہ 5 نماز آئی نہیں، ہاتھ نہیں کھڑے کرنے۔ کنے بندے ہو جوڑے اشراق پڑھ دے ہو، جھوٹ نہیں بولنا، کنے بندے ہو جوڑے اشراق پڑھ دے ہو، تو کنے بندے ہو جنہ کدے چاشت دیاں 4 رکعتاں پڑھیاں جو، کدے صلاۃ الاوابین بھی پڑھی جے، کدے بھی نہیں پڑھی، کدے نہیں پڑھی، اور زندگی چے ایک باری بھی نہیں پڑھی صلاۃ الاوابین، اور زندگی چے چاشت ایک باری بھی نہیں جے پڑھی، یار کی کمایا جے؟ ایویں نگاہتی ہے زندگی میرا بھائی، کچھ نہیں کیتا، کچھ نہیں کیتا۔ جن نے اشراق نہیں پڑھی انہیں کی کیتا ہے، کاکھ بھی نہیں کیتا۔ اور زندگی چیک باری تے فجر پڑھ کے اشراق تک مزیدے بہ جا، یار رب نو کہن جوگے تے ہوئیے، چھڑ دیو۔ اہل حدیثوں میں تو انہوں کہاں گا، اور میرے اہل حدیث پائیو، رکھ میری پگڑی اپنے قدمہ چلا دی قسم ہے، میں نے کوئی مسئلہ نہیں، میں ناراض نہیں ہوا گا، تسی لین بڑھا، میں کلے کلے بندے اگے ہاتھ جوڑاں گا، لیکن تینوں تیرے رب دا واسطہ دے کے کہاں گا، خدا را فتنیاں دا دور ہے، اپنے آپ نو مسجد نال جوڑو، فتنیاں تو بچنا چاہتے ہو، رب دے گھر نال جڑو۔ جیڑا بندہ مسجد نال جڑدا ہے، پھر انہاں دے جنازے بھی مسجد نہ چوٹ دے جے۔ مسجد والے بنو، اب بھائی مسجد والے سد کے آئے تے کیا آئے، وہ تے آنا ہی آنا ہے، کدے بغیر صدن تو بھی آؤ، اب بھائی کدے بغیر صدن تو آؤ۔ ایک دن اشراق پڑھتے صحیح، ایک دن چاشت پڑھتے صحیح یار، اور ایک دن دنے 11:30 بجے صلاۃ الاوابین دیاں 2 رکعتاں پڑھتے صحیح،
اور کدی کلیاں بہ کے مالک نال گل کرتے صحیح یار، کدی کلے انہوں اے نہیں کہہ دے نہ پڑھ نمازاں نہ کر وضو، اے نہیں مسجد اندر آن کے دروازہ بند کر کے آسمان والے منہ کر کے کہے بس ویسے ہی ملن آیا سا تینوں، اللہ دی قسم زندگی ایک پاسے اینا جملے دا مول نہیں جے پہ سکتے۔ کہے گا تینوں آواز سنی جے نہ سنی جے، میرا مالک کہے گا دسو جی کیویں آئے ہو، ملن آئے ہو، حکم کرو، میں تے انتظار کردا سی میرا بندہ کدوں آ۔ صدقے آئے تے کیا آئے یار، اور کدی اپنے آپ بھی کدی وقت ہوندا سی بزرگ تہجد پڑھنا ہوندے سن تے اشراق پڑھ کے جاندے سن، اج مصیبت ہے ساڈیاں مسجداں اندر مولوی دا سلام پورا نہیں ہوندا تے پچھوں 5 نمازی غائب ہوندے نے، 5 منٹ مسیتے بہنا موت ہے، مسیتے بوئے کے کھڑوتے بندے 20 منٹ گلاں کردے رہن گے، مسیتے نہیں بہن گے، تجربہ کر لو۔ نہیں واپس آؤ، رب دے گھر نال جڑو، مسجد کر رب دا حق، مسجد کر رب دا تے حق، مسجد نال جڑیے، 2 چک دے باسیو مسجد نال جڑو، اللہ دے گھر دا ادب کرو، احترام کرو، مسجد یہ اللہ دا گھر ہے، اندر بار دی کفیت نو بدلو، بار جو کچھ ہو مسجد چو نہیں ہونا چاہیے، پتہ لگے بندہ رب دے دربار اندر آیا ہے، پتہ لگے بندہ مالک دی کچہری اندر آیا ہے، زندگی بدل جائے گی۔ صرف ایک ہفتہ بزرگو، صرف ایک ہفتہ، اور میرے نوجوان بھائیو صرف ایک ہفتہ اللہ نے زندگی بدل جائے گی، سکون ہو جائے گا، رب دے گھر نو ٹائم تے دیو، مسجد لاؤ تے صحیح۔ بخاری دی روایت جیڑا بندیاں دے دل مسجد نہ لگے رہندے نے قیامت نو رب نے سد کے انہاں لوکاں نو اپنا سایہ عطا کرنا، عرش دا نہیں، ہر شے فنا ہو جانی ہے، سایہ رب دا ہوئے گا، اپنا سایہ بندے اللہ دے سائے تھلے گھڑے ہونے گے۔ واپس آئیے، وَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، مسجد نال جڑیے، مسجد نال پیار کیجئے، رب تو آڈے نال پیار کرے گا، تسی اللہ دے کرانو آباد کرو، اور میرا بھائی رب تو آڈے کرانو آباد کرے گا، اللہ تو آڈی زندگی چ برکت فرمائے، تو آڈے معاملات چ اللہ آسانیاں فرما دے، تو آڈیاں محبتاں دا پیاراں دا بہت شکریہ، تسی تشریف رکھی۔ ایک ہی ہے عید کے موقع پر اجتماعی دعا کی جا سکتی ہے یا نہیں قرآن و حدیث کی روشنی میں؟ دیکھو بھائی مسئلہ یہ کہ جڑی عید دی اجتماعی دعا ہے وہ تے دے اندر تے کسے قسم دی کوئی پریشانی یا دے اندر تے کسے قسم دا شک ہی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جنہ عورتاں نو نماز دی چھٹی ہے، یعنی کہ مخصوص ایام جنہ عورتاں تے آندے نے وہ دنہ چ عورت نماز روزے دی شریعت نے چھٹی دیتی ہے، لیکن رسول اللہ نے اس عورت نو بھی حکم دیتا ہے کہ وہ اتھے جائے ایک سائڈ تے بیٹھ جائے تو جدو دعا ہوئے تے وہ دی دعا اندر۔ یہ دا کی مطلب ہے؟ یہ دا کی مطلب ہے؟ اجتماعی دعا دیکھو جڑا مسئلہ ہے نا اجتماعی دعا دا، یہ سمجھ لو اچھے طریقے نال، جڑے ساڑھے بھائی دوست اجتماعی دعا کردے نے نا ہر نماز تو بعد، ناراض نہیں ہونا، 2 بھائی ساڑھے 2 جڑے اہل سنت بھائی یا دیوبندی بھائی جڑے نماز تو بعد اجتماعی دعا کردے نے نا، وہ یہ سمجھ کے کردے نے کہ دعا نماز دا حصہ ہے، حالانکہ یہ بات نہیں۔ جدو تسی سلام پھیر لیا تہاڈی نماز مکمل ہو چکی ہے، اس تو بعد تسی آزاد ہو، تسی جانا چاہندے ہو بخاری چ لکھیا ہے تانوں اجازت ہے، تسی بہنا چاہندے ہو ابو داؤد چ لکھیا ہے تانوں اجازت ہے بہ کے ذکر کر سکتے ہو، تسی دعا کرنا چاہندے ہو ترمذی دی صحیح روایت ہے تسی دعا کر سکتے ہو، ضروری نہیں کہ امام دعا کروائے تے تسی کرنی ہے، بات سمجھو، ضروری نہیں کہ مولوی صاحب کران گے، تسی نماز پڑھیے، نماز پڑھ کے ذکر اذکار کرو، کر کے تسی اپنے ہاتھ چکو، جیڑی تانوں ضرورت ہے وہ تسی اپنے اللہ دے سامنے رکھو، کرو دعا، کیوں نہیں تسی کر دے، لیکن مجال ہے کوئی بندے کر دے ہون اللہ ماشاءاللہ، بات سمجھئے۔ نبی علیہ السلام جدو کوئی بخاری دی روایت، نبی علیہ السلام نے دعا نہیں کی تھی نماز سے بعد، بات کلیئر ہے، دعا نہیں کی تھی،
لیکن جدوں کوئی کہہ دیندہ سی والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضى ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ یا اللہ ساڑے مریضاں نو شفا عطا فرما دے، اللہ گھراں اندر اسپتالاں اندر جتنے ساڑے پیارے عزیز و اقارب بہن بھائی بیمار نے، اللہ کل مریضاں اپنی رحمت نے شفائی کلی عطا فرما دے، اللہ پریشان حال لوگاں دیا پریشانیاں ختم فرما دے، اللہ جتنے بھی لوگ دوست ماما بہناں بیٹیاں معاملات دی وجہ تو پریشان، اللہ جی تسی ہی حاجت روا، تسی ہی مشکل کشاؤ، اللہ سب دیا پریشانیاں ختم فرما دے ہو۔ اللہ جی مسجد تیرا گھر جنہاں نے بنایا ہے، اللہ اگر دنیا تو چلے گئے نے تے وعدے دے مطابق انہاں دے گھر جنت اندر تعمیر فرما دے ہو۔ اللہ اس مسجد دے جتنے نمازی بانیان آج تو پہلے دنیا تو چلے گئے، اللہ سب دیاں قبرہ منور فرما دیو، اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، اللہ مسجد امام و خطیب مولانا حبیب اللہ صاحب، مسجد انتظامیہ، نمازی ساتھی، طالب علم، اللہ پڑھن پڑھان والے سب دیاں زندگیاں چ اللہ برکت فرما دے، اللہ میرے بھائی حبیب اللہ نو نیک صالح اولاد عطا فرما دے، اللہ جتنے بھی شادی شدہ جوڑے بے اولاد نے، لم یلد و لم یولد دیاں عظمتاں اور شانہ والے بادشاہ بے اولادیاں نو اولاد نورینہ عطا فرما دیو، اللہ جی مقروضاں دے قرضے اتار دیو، جنہ میرے ویران نے آج دے پروگرام واسطے محنت کیتی ہے، اللہ انہوں نے دنیا آخرت اندے دا اچھا بدلہ عطا فرما دیو، میرے سجے کھبے علماء دی کثیر تعداد موجود ہے، اللہ جی میں نہ علماء دے نام نہیں جاندہ لیکن یہ توڑے نبی دے ممبر دے وارث نے، اللہ انہاں دیاں عزتاں دی حفاظت فرما، اللہ انہاں دیاں شاناں چ برکتاں تے مزید رحمتاں فرما دے، اللہ اس پورے علاقے تے فضل فرما دے، میرے فاضل بھائی، میرے کریم بھائی محترم جناب بھائی محمد سلمان سلفی صاحب حفظہ اللہ تعالی متان اللہ بطول حیات، اللہ زندگی اندر جوانی صحت عزت ویار وقار اندر اللہ اپنی رحمت نال اضافے فرما دے، اللہ خطیب پاکستان بنا دے، اللہ زور بیان اندر برکت فرما دے، اللہ جنہ دے پیارے عزیز و اقارب دنیا تو چلے گئے نے، اللہ سب دیاں مغفرتاں فرما دے، میری مجلس اندر جتنے میرے شاہ میرے بزرگ موجود نے، سارے میرے بزرگاں نو صحت ایمان والی زندگی عطا فرما دے، جتنے میرے نوجوان بھائی بیٹھے نے اللہ انہاں دیاں جوانیاں اندر برکت فرما دے، پردے اندر ماما بہناں موجود نے، اللہ میری ماما بہناں دیاں زندگیاں خوشیاں اندر برکت فرما دے، یا اللہ جنہ دیاں بچیاں دیاں شادیاں نہیں ہوئیاں، والدین پریشان نے، کلے بادشاہ اکو بادشاہ جوڑے بنان والے بادشاہ، اللہ اچھیاں رشتیاں دے بندوبست پیدا فرما دے، اللہ نیک گھراں دے بندوبست پیدا فرما دے، فتنے دا دور ہے، اللہ مساجد دی مدارس دی علماء دی حفاظت فرما، اللہ ساڑیاں بیٹیاں بہناں بچیاں دی عزت دی حفاظت فرما، اللہ ساڑے نیک اعمال دی حفاظت فرما، سب کا زندگی اندر جتنیاں بھی نیکیاں کیتیاں نے تیری توفیق نال نے اللہ ساریاں ہی قبول فرما لے، اللہ جتنے گناہ نے اس ساڑی مرضی نال نے اللہ سنو معاف فرما دے، اللہ دنیا بھی بہتر بنا دے، اللہ آخرت بھی بہتر بنا دے، میرے تو قبل میرے علماء نے بیان کیتا ہے اللہ قبول فرما لے، اللہ کو ٹوٹا پھوٹا میں بھی سبق سنایا ہے، اللہ ساڑے نہ سفران و عبادت بنا لے، اللہ ریاکاری تو بچے، اللہ ریاکاری تو بچا دے، اللہ اخلاص کی دولت نصیب فرما دے، اللہ اخلاص کی دولت نصیب فرما دے، اللہ جی جو منگے عطا فرما دے ہو، جو نہیں منگ سکے بہتر عطا فرما دے ہو، اللہ جی نہیں عطا کرو گے اسی تامی توڑے تے راضی ہیں، اللہ جی پھر آخرت اندر دا اچھا بدلہ عطا فرما دینا، اللہ جی آخرت اندر اچھا بدلہ عطا فرما دے، تیری جبات دے جتنے میرے علماء شیوخ دنیا تو چلے گئے میرے اساتذہ سمیت، اللہ سب دی مغفرت فرما دے ہو، اللہ جی میرے جتنے علماء زندہ نے سب دی حفاظت فرمانا، اللہ میرے وطن عزیز دی حفاظت فرما، اللہ میرے ملک دی سرحداں دی حفاظت فرما دے، اللہ جنہ دے ماپے، اللہ جڑے ماپے اپنی اولاداں تو پریشان نے، اللہ انہاں اولاداں نو ہدایت عطا فرما، بڑے بڑے لوگ اولاداں دے ہتھاں تو تنگ نے، اللہ اولاداں غلط رستے تے جا چکی ہیں، اللہ انہاں اولاداں نو ہدایت عطا فرما دے، اللہ ساڑے انہاں پائیاں بچیاں نو ہدایت عطا فرما دے، اللہ ماپیاں دا تابع دار بنا دے، اللہ ماپیاں دا فرما بردار بنا دے، اللہ سانوں ساڑے دوستاں نو اللہ شرک و بدعت تو محفوظ فرما، اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما دے، اللہ ساڑیاں 7 نسلاں نو جتوں تک ساڑی نسل چلے اللہ اپنے گھر دا نوکر تے خادم بنا دے، اللہ سانوں مسجد والا بنا دے، اللہ سانو مسجد والا بنا دے،
اللہ سانو مسجد والا بنا دے، اللہ ساڑی زندگی دا آخری ساہ بھی تیرے کار اندر نکلے، اللہ انجی دا مسجد والا بنا، اللہ ساڑے جنازے مسجد اندر اٹھن، اللہ ساڑے جنازے مسجد اندر پڑے جان، اللہ مسجد دی زمین ساڑے حق اندر گوائیاں والا بنا دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔